اوئے میں کوئی زکوٰۃ نہیں منگی تیرے کولوں کہ تینوں سلام کراں۔ ایہناں بے غیرتاں نوں پنڈ چ سر سٹ کے ٹرن the ول سکھایا صاحب بہادر۔ السلام علیکم ناظرین، میں طارق ثانی تے تسی ویکھ رہے ہو میرا یوٹیوب چینل رہبر انٹرٹینمنٹ پلس۔ بڑی ہی زبردست فلم لے کے تہاڈی خدمت وچ حاضر ہو رہے ہاں تے اس فلم دا ناں ہے کالا طوفان۔ 20 مارچ 1987 بروز جمعہ ریلیز ہون والی اک رنگین پنجابی فلم کالا طوفان۔ اس فلم the title role اداکار سلطان راہی نے ادا کیتا ہے تے اس فلم دا موضوع لڑائی، مار کٹائی، قتل و غارت تے انتقام ہے۔ اس فلم دے اداکار ہن سلطان راہی، رانی، ممتاز، مصطفیٰ قریشی، غلام محی الدین، الطاف خان، اقبال درانی، ادیب، افضال احمد، ننھا تے آغا تالش۔ ہدایات یونس ملک، مصنف ناصر ادیب، فلم ساز محمد اسحاق تے ایہدا میوزک دتا ہے وجاہت عطرے نے۔ ناظرین، ایہہ کہانی ہے چوہدری دلاور دی، جیہڑا اک ایماندار اور نیک شخص ہوندا ہے اور غریباں دی مدد کرنا اس دا مشغلہ ہوندا ہے۔ جیہڑا اوہدے در تے آندا ہے، اوہ اپنے منہ چوں کڈھی ہوئی گل، یعنی جیہڑی اوہ 32 دنداں دے اندروں گل کڈھدا ہے، اوہدی پوری کر دتی جاندی ہے۔ اور اس حویلی دا ایہہ وتیرا ہوندا ہے کہ ہر بندے نوں اپنی حیثیت دے مطابق رقم دتی جاندی ہے۔ ایسے طرح چوہدری دلاور رقم تقسیم کر رہیا ہوندا ہے غریباں چ، تے جدوں اوہ ساریاں نوں دے دیندا ہے تے شرفو جیہڑا ہوندا ہے، شرفو دا کردار اداکار چنگیزی نے ادا کیتا ہے۔ اوہ چوہدری دلاور نوں کہندا ہے کہ اوہدی دھی جیہڑی ہے نا، اوہ 10,000 دے گروی ہے جاگیردار دے کول۔ چوہدری دلاور اپنے بندے نوں کہندا ہے کہ ایہنوں 20,000 روپیہ دے دے، 10,000 روپیہ ایہدی بچی دی رہائی واسطے تے 10,000 روپیہ ایہدی بچی دے جہیز واسطے۔ بہار بیگم نے چوہدری دلاور آغا تالش دی نونہہ دا کردار ادا کیتا ہے، جیہڑی اسے طرح رحم دل اور نیک عورت ہوندی ہے۔ صابرہ بہار بیگم دے دو پتر ہوندے نیں۔ رضیہ جیہڑی ہوندی، اوہ پنڈ دی اک کڑی ہوندی ہے۔ رضیہ دا کردار اداکار نغمہ نے ادا کیتا ہے۔ اوہدی شادی دے موقع تے جیہڑا ہاکو ہوندا ہے، اوہ برات اتے حملہ کر دیندا ہے، کیونکہ اس دا جیہڑا ارادہ ہوندا ہے، اوہ حویلی تے قبضہ کرن دا ہوندا ہے۔ نظرا جیہڑا ہوندا ہے، اوہ پنڈ دے اندر جوئے دی بیٹھک چلاندا ہے اور چوہدری دلاور جیہڑا ہوندا ہے، اوہدی جوئے دی بیٹھک بند کرا دیندا ہے، جس دا رنج نظرے، ظاہر شاہ تے ہاکو ادیب نوں ہوندا ہے۔ اوہ برات تے حملہ کردا ہے اور حملہ کر کے کافی سارے بندیاں نوں جیہڑا نا مار دیندا ہے۔ اس طرح پولیس آ جاندی ہے اور بجائے اوہ ہاکو نوں گرفتار کرنے دے، چوہدری دلاور نوں گرفتار کر کے لے جاندی ہے۔ اوئے تے میں پچھنا، توں کون ایں؟ اوئے جو سمجھ لویں اوہی بن جاواں گا۔ میں سوچ کے ایتھے آیا ہاں۔ نغمہ اس توں بڑی متاثر ہوندی ہے اور اوہ اپنے پنڈ چلی جاندی ہے اور اوہ کہندی ہے کہ چوہدری دلاور، تیرا میرے اتے قرض ہے۔ چوہدری دلاور نوں سزائے موت ہو جاندی ہے اور اوہدی جیہڑی نونہہ ہوندی ہے بہار بیگم، اوہ اپنا سب کجھ ویچ کے، سب کجھ گروی رکھ کے اور آخر اوہ اپنا جیہڑا چھوٹا پتر ہوندا ہے، اوہنوں وی گروی رکھ کے اوہ اپنے سوہرے دا مقدمہ لڑدی ہے۔ بہار بیگم صابرہ دے جیہڑا وڈا پتر ہوندا ہے، اوہ جاندا ہے اور ہاکو تے نظرے نوں قتل کرنا چاہندا ہے، لیکن اوہ اوہنوں پکڑ کے اوتھے قید کر لیندے نیں اور قید کر کے اوہ قائم دین افضال احمد دے حوالے کر دیندے نیں کہ توں ایہنوں اک اتھرا تے جاندار شخص بنانا ہے۔ اس طرح دی پہلے وی سٹوری میں تہانوں سنا چکیا ہاں ناصر ادیب صاحب دی، اوہ وی ایہی سٹوری سی تے تسی ریویو میں دیکھے ہونے۔ چوہدری دلاور دی جیہڑی سزائے موت ہے، عمر قید دی تبدیل ہو جاندی ہے۔ ادھر جیہڑا بہار بیگم دا چھوٹا پتر ہوندا ہے، اوہ غلام محی الدین ہوندا ہے اور نظرا اوہنوں مار مار کے انتہائی بزدل انسان بنا دیندا ہے۔ اور سلطان راہی جیہڑا سلطان ہوندا ہے، اوہ اکھڑ اور بہادر شخص ہوندا ہے، اوہ لڑائی مار کٹائی اس دا پیشہ ہوندا ہے۔ ممتاز نے اس فلم دے اندر اک پنڈ دی کڑی دا کردار ادا کیتا ہے، جیہدا کم دو چار گانے ہوندا ہے۔ اسی طرح جیہڑی رانی ہوندی ہے، شرفو دی دھی دا کردار ادا کیتا ہے۔ ایہہ اوہ شرفو ہے جس نے چوہدری دلاور کولوں 20,000 روپے بطور امداد لتی سی۔ خیر، وقت گزردا ہے، جدوں چوہدری دلاور جیل توں رہا ہو کے آندا ہے شرفو آ جاندا اے اور شرفو 1 لکھ روپیہ دے کے، نظرے نوں 1 لکھ روپیہ دے کے اوہدا جیہڑا پتر گروی ہوندا اے، اوہنوں آزاد کرا لیندا اے۔ ایس لئی کہ حویلی میرے پیو دی اے۔ اللہ خیر، میں ہمیشہ دلاور نوں اپنی حویلی لے کے آندا اے اور اوہنوں دسدا اے کہ میری ایہہ دھی اے۔ رانی جیہڑی ہوندی اے، اوہ شرفو دی دھی ہوندی اے، اوہدا نام رانو ہوندا اے۔ ایہہ تیرے پتر دی امانت اے۔ اور مصطفیٰ قریشی نے اس فلم دے اندر کالو جٹ دا کردار ادا کیتا اے، جیہڑی رانی دے پچھے پیا ہوندا اے اور اوہدی ضد ہوندی اے کہ اوہدی شادی رانے دے نال ہوئے گی۔ پہلے پچھلے وی ریویو وچ تسی دیکھیا ہوئے گا کہ میں پچھلا جیہڑا ریویو کیتا اے، اس دے اندر وی ایہی کہانی سی کہ ادیب جیہڑا ہوندا اے، دارو بہار نوں اپنی ضد بنا لیندا اے۔ اسی طرح دی کہانی سیم تہانوں کالا طوفان دے اندر ملے گی۔ خیر، وقت گزردا اے، جیہڑا کالو جٹ ہوندا اے، اوہ آ کے حویلی رانو نوں اپنے نال لے کے جانا چاہندا اے۔ غلام محی الدین جیہڑا اک بزدل اور ڈرپوک انسان ہوندا اے، اوہ اپنی جان چھڑا لیندا اے اور کالو جیہڑا ہوندا اے، اوہ رانو نوں لے کے چلا جاندا اے، کیونکہ رانو کہندی اے کہ اس دی غیرت جگان واسطے میں خود جاواں گی۔ خیر، خدا دا کرنا ایہہ ہوندا کہ چوہدری دلاور تے اوہدی ماں نوں مل کے ماردے نیں تے اوہدی غیرت جاگ جاندی اے اور اوہ جا کے کالو دے نال لڑائی کردا اے، پولیس آ جاندی اے اور کالو فرار ہو جاندا اے۔ سلطان راہی اک اکھڑ شخص ہوندا اے جیہڑا آندا اے اور آ کے حویلی تے قبضہ کر لیندا اے، نظرو تے ہاکو نوں اوہ حویلی چوں کڈھ دیندا اے۔ جدوں اوہ نظرو تے ہاکو نوں حویلی چوں کڈھدا اے تے ہاکو قائم دین کول جاندا اے، جیہڑا افضال احمد ہوندا اے، تے اوہ کہندا اے کہ اسی تے تینوں کہیا سی کہ سلطان توں ساڈے واسطے تیار کرنا اے، لیکن سلطان ساڈے واسطے عذاب بن گیا۔ مل کے قائم دین نوں شکایت کردے نیں۔ کالو جیہڑا ہوندا اے، اوہ ہتھ دھو کے رانی دے پچھے پیا ہوندا اے۔ ادھر ہاکو جیہڑا ہوندا اے، ہاکو تے نظرا قائم دین کول جاندے نیں اور اوہ قائم دین تے حملہ کردے نیں اور حملے دے دوران انہاں دی چپقلش ہوندی اے اور اوہ قائم دین نوں مار دیندے نیں۔ سلطان راہی آندا اے اور آ کے اوہ کہندا اے کہ توں میرا پیو ویں، لیکن جیہڑا قائم دین ہوندا اے، اوہ مرن توں پہلے سلطان نوں دسدا اے کہ میں تیرا وارث نہیں ہاں، بلکہ چوہدری دلاور جیہڑا تیرا دادا اے اور صابرہ اے، اوہ تیری ماں وے۔ توں اس حویلی دا وارث ایں۔ ایہہ ساریاں گلاں نادر سن لیندا اے اور نادر نوں پتہ چل جاندا اے کہ جیہڑا سلطان اے، اوہ اوہدا سگا بھرا وے۔ اوہ جا کے سلطان تے نادر جونہوں جاندے نیں، جا کے جیہڑا سلطان ہوندا اے، اوہ صابرہ نوں وی ملدا اے اور دادے نوں وی ملدا اے۔ جدوں چوہدری دلاور نوں پتہ چلدا اے کہ ایہہ سلطان اوہدا پتر اے، اوہدا حوصلہ ہور ودھ جاندا اے۔ کالو جیہڑا ہوندا اے، اوہ اپنے دشمنی دی حداں پار کر کے برات لے کے آ رہیا ہوندا اے، لیکن اوہدی ماں رستے چ آ جاندی اے۔ جیہڑا کالو ہوندا اے، اس رضیہ دا پتر ہوندا اے، جس دی شادی واسطے چوہدری دلاور قتل کردا اے اور رضیہ انہاں دی احسان مند ہوندی اے۔ کالو نوں جدوں ساری کہانی پتہ چلدی اے، کالو آندا اے حویلی، حویلی آ کے اوہ چوہدری دلاور دی پگ لے جاندا اے اور اوہنوں للکار جاندا اے کہ ایہہ پگ میں تیری لے کے جا رہیا ہاں۔ جدوں سلطان نوں پتہ چلدا اے، اوہ جاندا اے اور اوہدی ماں نغمہ دا اوہ سر ننگا کر کے دوپٹہ لے کے آ جاندا اے۔ اسے طرح دی ایہہ کہانی اے۔ جیہڑا سلطان ہوندا اے، اوہ مل کے دشمناں دا مقابلہ کردے نیں۔ کالو وی اس حملے زخمی ہو جاندا اے اور اس طرح سارے مل کے اپنے دشمناں نوں مار دیندے نیں۔ اگر تہانوں میری معلومات اچھی لگی ہووے، میرے چینل نوں لائک کرو، سبسکرائب کرو تے شیئر کرو تے نیکسٹ ویڈیو تک رب راکھا۔